بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کراں گا کہ تسی خیریت نال ہووو گے تے ویڈیوز نوں ویکھ رہے ہووو گے۔ اک غزل تہاڈی سیوا چ پیش کر رہیا کہ واہ جیہڑی گل میری کنیں پا گئی اے، واہ جیہڑی گل میری کنیں پا گئی اے، سچ پچھو تے میرے کن پھڑا گئی۔ واہ جیہڑی گل میری کنیں پا گئی اے، سچ پچھو تے میرے کن پھڑا گئی اے۔ اج میں جان نوں آکھیا میرے نیڑے ہو، اج میں جان نوں آکھیا میرے نیڑے ہو، جان اج میریاں بلیاں تیکر آ گئی اے۔ تے کمی دا پتر وی چٹھی پڑھ لکھ لیندا اے، کمی دا پتر وی چٹھی پڑھ لکھ لیندا اے، لمبڑدار نوں ایہہ گل وارا کھا گئی اے۔ یاداں بہہ کے پئیاں اڈیکن پچھلا تا، یاداں بہہ کے پئیاں اڈیکن پچھلا تا، سینے دے وچ تانگھ تندوری تا گئی اے۔ اکھاں وچوں وسدے مینہ دی پھنڈ توں ڈر کے، اکھاں وچوں وسدے مینہ دی پھنڈ توں ڈر کے، اپنی منجی اگلے اندر ڈاہ گئی اے۔ اپنے من دی کوڑ مارن لئی اک مجبور، اپنے من دی کوڑ مارن لئی اک مجبور، کھنڈ چ خورے کی رلا کے کھا گئی اے۔ تخت ہزارے دے والی نوں جان کے کاماں، تخت ہزارے دے والی نوں جان کے کاماں، مینوں سیدے کھیڑے نال ویاہ گئی اے۔ میں تے پہلے ای سپاں کولوں ڈردا ساں، گت ہلا کے مینوں ہور ڈرا گئی اے۔ تے جد گدا میں سوہنے رب توں جنت منگی، اک درویش دی چوکھٹ ہتھیں آ گئی اے۔ واہ جیہڑی گل میری کنیں پا گئی اے، سچ پچھو تے میرے کن پھڑا گئی اے۔ امید کراں گا کہ تہانوں ایہہ غزل پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ ایہدے نال ای بھیک صابر صابر نوں اجازت دیو۔ رب راکھا۔